اولاد بھی خدا کی امانت ہے. بولو سارے سبحان اللہ. پھر بولو سبحان اللہ. اگر اولاد انسان کی اپنی بس میں ہوتی تو ہر شادی شدہ جوڑے کو اللہ پہلے سال ہی کوئی بچہ بچی دے دیتا. حالانکہ ایسا نہیں ہوتا. ایسا نہیں ہوتا. کسی نے گھر 5 بچیاں نہیں کٹھی پیدائش. میں 2 دن پہلے پڑھے اخبار میں پشاور کی ایک خاتون کے گھر میں 5 بچوں کی ایک ہی بار پیدائش ہوئی. 5 بچے تو کئی ایسے ساری زندگی گزر گئی. نہ بچہ نہ بچی. کوئی دواخانہ نہیں چھوڑیا, کوئی ڈاکٹر نہیں چھوڑیا, کوئی حکیم نہیں چھوڑیا, لیکن نہ بچہ ملیا ہے نہ بچی ملی ہے. میاں صاحب آخنے بازانو رب اینا دیندا کہ بس بس کرن زمانو تے بازانو پھر کچھ نہیں دیندا ایویں جان جانو. اولاد اگر انسان کے بس کی بات ہوتی نا تو اللہ تعالیٰ ہر جوڑے کو صاحب اولاد فرما دیتا. حالانکہ ایسا نہیں ہوتا. ارشاد باری تعالی یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور. اللہ جنوں چاہے بیٹیاں دے وے, جنوں چاہے بیٹے دے وے. او یزوجہم ذکرانا واناسا, تے جنوں چاہے بیٹیاں دے نال بیٹیاں بھی ملا کے دے دے وے. ویجعل من یشاء حقیما, تے جنوں چاہے موراں دے ٹھپے لا کے بانج کرنے میں او دواخانیاں دے بوئے پھر لوے. انہوں نہ بیٹا ملے گا نہ بیٹی ملے گی, کیونکہ انہو علیم قدیر. علم والا بھی میرا رب ہے, قدرت والا بھی میرا رب ہے, طاقت کا مالک بھی میرا رب. اللہ اکبر. اولاد اللہ کی امانت ہے. حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ نے ایک ایسا عمل کیا کہ خاندان کی قیامت تک کی مومن خواتین کے لیے آپ نے ایک ماڈل بنایا, ایک نمونہ بنایا. یہ کون ہے ام سلیم؟ دساں نہیں, میرے خیال ہے رہنے دیتے. آپ نے سبحان اللہ بولی نہیں اور میں کیسے بولوں. یہ حضور کی خاص خادمہ ہے, خاص خادمہ. اور اس حضرت انس نے اماں میں آئے, حضرت انس کی والدہ حضرت ام سلیم. اے اوہی نے ام سلیم جنہاں دے گھر میرے آقا کریم دوپہر دے ٹائم آ کے قیلولہ فرمانے, ظہر دی نماز تو پہلے اور کھانا کھان تو بعد, دوپہر دا لنچ کرن تو بعد تھوڑی دیر آرام کرن نو قیلولہ کیا جاندا ہے. اے میرے آقا کریم دی سنت ہے. ام سلیم کہندیاں نے میرے گھر ایک چمڑے دی چادر سی, سرکار نے آنا تے اودے سر رکھ کے تے اودے تے سو جانا, تے تھوڑی دیر آپ نے آرام کرنا تے پھر اٹھ کے تے اپنے کم چلے جانا. ایک دن حسب روایت مدینے دے تاجدار نبیاں دے امام میرے گھر آئے تے چمڑے دی چادر تے آپ نے سر رکھیا. آپ نو نیند آ گئی. ایک گرمیاں دا دن سی, میں ویکھیا سرکار ستے ہوئے نے تے گرمیاں دی وجہ تو پسینے دے چند قطرے متھے تے موتیاں دی طرح میں نو چمک دے نظر آئے. میں اپنے آپ نو آکھیا تکنی کیویں شیشی لے آؤ, تکنی کیویں شیشی لے آؤ. میں شیشی لے کے آئی, میں سرکار دے نیڑے بہ گئی. میں اپنی انگلی نال 2-4 پسینے دے قطرے لائے تے جو ہی میں شیشی دے اندر پائے تے حضور دیاں اکھاں کھل گئیاں تے میں نو تک کے آہنے کرما لیے کیپی کرنی. میں کیا سونیاں میرے بچے تیرے قدمہ تے قربان جان, پہلی واری نہیں میں اگے بھی میں کے کم کیتا ہے. میں توڑے پسینے دے قطرے شیشے دے اندر سنبھالے لیں تے جدوں بھی شادی ہوندی ہے تے میں اوہی پسینہ اپنے جسم تے لا کے جانی آؤ, اپنے کپڑیاں تے لا کے جانی آؤ. توڑے پسینے دے چند قطرے میں کپڑیاں تے لائے ہوئے گوانڈیاں دے گھر گئی آؤ. ایک کڑی دی شادی سی تے کڑیاں نال کمرہ بھرے آوے آؤ, انہاں طرح طرح دیاں خشبوں لائیاں ہویاں.
جوں ہی میں تواڈے پسینے والی خوشبو لا کے کمرے دے اندر داخل ہوئی تے انہاں دیاں اکھاں تاڑے لگ گئیاں مینوں کہندیاں نے سلیم خوشبوواں اساں وی بڑیاں نے رالیاں لائیاں ہوئیاں لیکن تو کیڑے بازار چوں لے کے آئی ہیں کیڑی دکان چوں لے کے آئی ہیں میں آکھیا میری سیو تواڈیاں خوشبوواں بازار دیاں نے میری خوشبو مدینے دے تاجدار دی انس دی والدہ سلیم ہائے ہائے ان کی شادی ہوئی اور خامد فوت ہو گیا دوسری ان کی شادی ہوئی سیکنڈ میرج حضرت ابو طلحہ سے رضی اللہ تعالیٰ عنہ اور چند سالوں کے بعد اللہ نے ایک بیٹا دیا جس طرح رکھیا باپ اور ماں نے ابو عمیر ہوئے ہوئے اے او ابو عمیر ہے جدے نال سرکار آ کے کھیڑ دے ہوئے ہوئے جدے نال سرکار آ کے دل لگی کر دینے جدے نال سرکار آ کے مذاق کر دینے اوے بچیاں میں تیری نسبت تے قربان جاواں تو کیڑا نصیباں والا ہے کہ تیرے نال مذاق کرن واسطے مدینے دا تاجدار آندا انہاں نے کسے پاسوں چڑی پگڑی بلبل پگڑی انہوں پنجرے دے اندر قید کیتا انہوں دانا بھی پاون پانی بھی پاون سرکار نو پتہ لگیا کہ ابو عمیر نے ایک چھوٹا جہا پرندہ پکڑ کے قید کر لیا ہے سرکار روزانہ آون تے ابو عمیر نال رل کے تے اس پرندے نو دانا دگنا ایک دن اوہی پرندہ مر گیا حضور نو پتہ چلیا تے سرکار دے چہرے تے پریشانی دے اثار آئے آپ ابو عمیر دے کول آئے اس دی تعزیت کرن واسطے جڑا پرندہ مر گیا حضور نے آ کے جڑا جملہ بولیا محدثین نے اس جملے نو حدیثاں دے اندر بیان فرمایا ہے آپ پریشان ہو کے ابو عمیر دے سامنے بہ گئے او پرندہ پنجرے دے اندر مریا ہوئے نظر آیا آپ نے فرمایا یا عمیر ما فعل النغیر عمیر تیرے پرندے نے تیرے نال بے وفائی کر چھوڑی عمیر تیرے پرندے نے تیرے نال بے وفائی کر دیتی ہے محدثین کہنے نے حضور نے اے جملہ مذاق دے اندر بولیا حضور نے جملہ دل لگی دے اندر بولیا حضور نے جملہ ابو عمیر دی تسلی وستی بولیا لیکن دل لگی وستی جملہ جڑا بولیا نا سرکار نے ادھے چو 100 مسئلے ثابت ہونے نے 100 مسئلے او میں پھر کمیں کماں جس نبی دے مذاق نال بولے جملے وچوں 100 مسئلے ثابت ہو جاون او نبی جدوں مسجد نبی دے اندر بہ کے صحابہ نو اپنے احکام سناوے تے کتنے بڑے اللہ علم دے چشمے جاری فرماندا ہوئے مذاق میں نکلا ہوا جملہ اس سے 100 مسئلے ثابت ہوئے محدثین نے لکھا ہے لیکن نہیں اے پھر کسے موقع تے تو انو محبت دی داستان سناواں گا اج جڑی گل سنانی ہوئے وے کہ انہاں دی شادی ابو طلحہ دے نال ہوئی اے جڑا بچہ جدے نال حضور آ کے مذاق کردے سن اچانک انہوں کوئی بیماری لگی اے فوت ہو گئی خامد گھر وچ کوئی نہیں مزدوری کرن گیا وے آئے روزہ دار ایک تے روزہ بھی دعا کم کاج کرن گیا وے پچھو بچہ مر گیا ماں نے انہوں نہلایا دھلایا کفن پوایا تے چار پائی تے پا کے تو چٹی جی چادر پا دیتی اپوں بھی نہا لیا غسل کر لیا سونے جے کپڑے پا کے خوشبو لا لئی تے کھانا پکانا تیار کرنا شروع کر دیتا خامد آیا انہیں روزہ کھولیا افطاری کی تھی افطاری کرن تو بعد اپنے بچے دال پچھیا تے بیوی نے اے نہیں دسیا تے مر گیا میں چار پائی تے پا دیتا ہے بیوی کہندی یہ سکون وچ آ گیا ہے ہن لگدا ہے سکون دی وجہ تو گہری نیند سو گیا ہے خامد مطمئن ہو گیا باپ مطمئن ہو گیا انہیں آرام نال تسلی نال کھانا کھادا اوے میں قربان جاواں سلیم تیرے حوصلے تے قربان جاواں سلیم تیرے صبر تے خامد نو کھانا کھلایا خامد نو دبایا تے رات دوئے سوں گئے میں کتاباں دے اندر پڑھے آئے کہ ابو طلحہ نے اپنی بیوی نال ملاقات کی تھی تے بیوی نو حق زوجیت ادا کی دے تے صبح اٹھے خامد کم جان لگا تے بیوی کہندی ہے میں گل کرنی ہے خامد کہندا ہے کیڑی گل کرنی آ تے بیوی سلیم کہندی ہے
کوئی بندہ کسے نو امانت دے وے اگر واپس منگے انہوں دے دینی چاہی دیئے یا ڈک لینی چاہی دیئے۔ ابو طلحہ کہندے نے ڈکن دا اختیار تے کوئی نہیں، جڑا کوئی امانت دے وے جدوں منگے طلب کرے انہوں امانت دے دیتی جائے۔ سلیم کہندیاں نے پھر رونا نہیں، میرا بچہ خدا دی امانت سی، رب نے راتی واپس لے۔ شان دیکھو صحابہ، وہ اللہ کی امانت تھا، اللہ نے واپس لے لیا ہے۔ حضرت ابو طلحہ دیاں چیخاں نکل گئی، چیخاں نکل گئیاں، لے گئی بیوی آدھی میرے نال وعدہ کرو رونا نہیں، اپنے بچے دے چہرے تو پردہ اٹھایا تے ابو طلحہ دیاں چیخاں نکل گئیاں، روندیاں روندیاں سرکار دی بارگاہ دے اندر آئے، سارا ماجرا سنایا، عرض کیتا سرکار تسی تے دل دے حال جان دے ہو، میرے تے قیامت گزر گئی جے، جس بچے نال آ کے کھیڑ دے سو، جس بچے نال آ کے مذاق کر لے سو او تے دنیا تو چلا گیا جے، تے میری بیوی نے اے ماجرا میرے نال کیتا ہے۔ میرے آقا کریم بڑے روئے بڑے روئے بڑے روئے، اور آپ نے پھر ایک جملہ بولیا، آپ نے فرمایا جیڑی تو راتی اپنی بیوی نال ملاقات کیتی ہے اللہ نے اس حمل نو بابرکت بنایا ہے۔ اور پھر صحابہ کہنے نے اساں دی برکت اپنی آنکھاں نال ویکھی، اللہ نے ابو طلحہ نو ایک بیٹا عطا فرمایا جنہاں دا نام ماں باپ نے عبداللہ رکھیا، عبداللہ بن نبی طلحہ، اور پھر عبداللہ نو اللہ نے 9 بیٹے عطا فرمائے، اور اللہ نے ہر بیٹے نو حافظ قرآن بھی بڑھایا تے عالم دین بھی تیرے منہ گل جیڑی نکلے او تیرے، آخر تے بول دو میرے نال، تیرے منہ گل جیڑی نکلے او تیرے، تو جو اشارہ کریں وہی تقدیر ہے۔